لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ تے احسان کیتا ہے تھوڑے تے او مومنو تھوڑے تے اللہ احسان کا دے اکھاں دتیاں نے کان دتے نے ہاتھ دتے نے فرمایا پوری دنیا دی نعمتاں ایک پاسے پوری دنیا دی وَكُنْتُمْ عَلَىٰ شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فرمایا وہ نعمت ایسی ہے تو جہنم دے کنارے تے کھڑے سو تو نے ایتھوں کر کے نا پیچھوں کالراں نوں کھچ کھچ کے جنت دے راہ دے چال دے پوری دنیا دیا نعمتاں ایک پلڑے تے نعمت مصطفیٰ ایک پلڑے پوری دنیا دیا نعمتاں اہل حدیث دا عقیدہ نوٹ کرو پوری دنیا دیا نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ